تربت تربت جنت نصیب فرمائے، انہاں دے بچیاں نوں صبر جمیل اجر کثیر اچھا نعم البدل عطا فرمائے۔ اور اس دے نال نال میں پتہ چلیا قبلہ حضرت صاحب دی امی جان انہاں دا وصال ہویا، انہاں دی مغفرت عطا فرمائے، درجات دی بلندی عطا فرمائے۔ حضرات گرامی قدر چند منٹ دی حاضری ہے، کیونکہ میں باشنا پنڈ اپنے پنڈ 12 بجے دا وعدہ کیتے ہیں، اس واسطے چند منٹ دی حاضری ماں باپ دے حوالے دے نال تھوڑی جی گفتگو میں آپ دے گوش گزار کرنی ہے۔ حضرات دنیا دے وچ بڑے بڑے ادیان نے، بڑے دین نے، بڑے مذہب نے، لیکن اگر کدے تسی انہاں دنیا دے وچ جتنے بھی مذہب موجود نے، دین موجود نے، انہاں دا کدے تسی مطالعہ کرو اور انہاں نوں کدے پرکھو تے تواڈے تے ایک گل روزے روشن کی طرح واضح ہو جائے گی کہ ماپیاں نوں جیڑی عظمت، ماپیاں نوں جیڑا رتبہ، ماپیاں نوں جیڑا مقام، ماپیاں نوں جیڑی رفت محمد عربی نے دین نے عطا کیتی ہے، کسے دین نے عطا نہیں کی۔ سبحان اللہ، کسے بھی دین نے اتنی عزت نہیں عطا کیتی جو عزت آمنہ دے لال دے دین نے ماپیاں عطا کیتی۔ حضرات علماء بیٹھے نے، انہاں نوں دعا بنا کے میں گل کہنا چاہنا ہوں کہ میرے قریب نبی دی آمد تو پہلے ماپیاں نال جو سلوک کیتا جاتا اوقات دی منڈی دے اندر، حضرات مجھاں نہیں سی بیچیاں جاندیاں، اوقات دے میلے دے اندر جناب گاواں دی بولی نہیں سی لگدی تے بکریاں دی بولی نہیں سی لگدی۔ حضرات ایک نوجوان بیٹا اپنی بڈھی ماں نوں لیندا ہے تے بولی لاندا لے لو میری ماں خرید لو، تواڈے بھانڈے مانجے گی، تواڈے بچے کھڈائے گی۔ میرا نبی رحمت دا تاج پا کے آیا تے میرے قریب نبی نے دسیا اوے ماوا منڈی چ ویچن واسطے نہیں، انہاں دی خدمت کر، ایدے قدماں چ اللہ نے تیری جنت رکھ چھڈی۔ سبحان اللہ، میرا باپ لے لو، میرے باپ کی جے قدم دوری نہیں ہوئی، تواڈے پٹھے وال کے لے آئے گا، تواڈا آٹا پیار کے لائے گا، تواڈیاں بچیاں نوں لے جائے گا، دوائی لے دے گا، میرا باپ خرید لو۔ میرے قریب جمال نبی نے آکھیا اے منڈیاں چ ویچن والی شے نہیں، اے باپ اللہ نے تیری جنت دا مین گیٹ بنا چھڑیا ہے، مین گیٹ بنا چھڑیا ہے۔ حضرات ماں دا مقام بہت عالی ہے۔ میرے قریب نبی میرے تے اس نے سلوک دا سب تو زیادہ کدا کے میرے قریب نبی نے اپنے صحابی نے فرمایا امو کا، یا رسول اللہ او دے بعد فرمایا امو کا، پھر تیری ماں دا، یا رسول اللہ او دے بعد فرمایا امو کا تیری ماں دا، یا رسول اللہ اگے کدا کے فرمایا ابو کا، تریویں فرمایا تیری ماں دا، ایک اور فرمایا تیرے باپ دا۔ سبحان اللہ، ماں دا حق کیوں زیادہ فرمایا؟ اس دی وجہ کی ہے کہ ماں تکلیفاں بہت برداشت کرتی ہے، ماں اپنی اولاد واسطے جڑیاں تکلیفاں برداشت کرتی ہے۔ تسی بھی ماں والے ہو، تسی بھی جان دے ہو، شادی شدہ تسی بھی جان دے ہو۔ حضرات گرامی قدر بچے میرے بھی ہیں، تواڈے بھی ہون گے، کیا اسی کدے بچے نے رات نوں اٹھیا ہوئے 10 واری اٹھے، اسی اتنا اٹھنے 10 واری روے، اسی اٹھ کے چپ کرانے؟ کون چپ کرانے؟ ماں دے۔ جے بچہ جناب کدے پیشاب کر دے، سردیاں دی ٹھنڈی رات ہوئے تے او کیڑی ہستی ہے جیڑی او دے گلے بستر تے آپ سو جاندی ہے، سینے تے لٹا کے آپ او ماں دی ذات، او کیڑی ہستی ماں ہے۔ حضرات اس واسطے حق کائنات نے ارشاد فرمایا وصینا الانسان ببالغہ، میں انسان کو وصیت کیتی، حکم کیتا کی کرو اپنے والدین دے نال حسن سلوک کرو۔ والدین تے ماپے بھی، باپ بھی ہوندا تے ماں بھی ہوندی، دادا دادی نانا نانی، اے جگہ سارے ہوندے نے، لیکن اگے پھر سپیشل طور تے ماں دا ذکر کیتا، حملت ہو امہ ہو کرہن ووضعت ہو کرہن، کہ ماں دا خاص خیال رکھنا ہے۔ کیوں؟ ماں پورے 9 مہینے تینوں اپنے پیٹ اٹھا کے تکلیف برداشت، پھر جڑی پیدائش دے ٹائم تے انہیں تکلیف چلی ساری زندگی، تو جتنا بھی دل نال ہے کہ ماں دا حق ادا کرے، تو ماں دی ایک ہاتھ حق نہیں ادا کر سکتا جڑی پیدائش کے وقت تو تکلیف پہنچی، ایک درد دا حق ادا نہیں کر سکتا۔ کیا عظمت ہے ماں دی، اللہ اکبر۔ میرے کریم نبی فرماتے نے ماں دی عظمت اتنی ہے کہ جدو
شریک مردہ زندہ کرنے کا ثواب عطا فرمائے۔ ماں دا مقام ہے حضرات گرامی قدر اج دے دور دے اندر اسی ماواں نوں اس واسطے سمجھنا کہ ماں بس کپڑے دھون واسطے وے، ماں جناب والا گھر کی صفائی کرن واسطے وے، ماں ساڈے بچے کھڈان واسطے نہیں، ماں کپڑے دھون واسطے نہیں، ماں روٹی پکوان واسطے نہیں، ماں گھر کی صفائی کرن دے واسطے نہیں، ماں تیرے میرے بچے کھڈان دے واسطے نہیں، ماں اس واسطے ایدی دعا لے تیری دنیا نو سور جائے تیرا قبر شرمی سوار جائے۔ اور کتنی تصویر ہے ماں کی دعا کے اندر۔ صاحب بتایا نہایا وہ ذکر فرماتے ہیں حضرت انس رضی اللہ تعالی عنہ آپ روایت فرمان والے ہیں کہتے ہیں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ کے اندر صفا اکیڈمی دے وچ پڑھتے ساپے صفا چبوترے کے اندر بیٹھ کے پڑھتے ساپے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کی بارگاہ دے وچ ایک عورت آئی وما ابن اللہ وہ نال ایک بڑا بیٹا بھی آیا ہجرت کر کے آئی حضور دا کلمہ پڑھیا میرے کریم نبی نے عورت نو عورتاں ول پیش چھڑیا بیٹے نو اپنے صفا چبوترے دے اندر رکھ لیا جتھے حضور دے غریب صحابہ بیٹھ کے پڑھدے نے نبی کولوں قرآن سیکھدے نے حدیث سیکھدے نے سبحان اللہ۔ حضرات حضرت انس کہتے ہیں کچھ دن گزرے نے بیٹا بیمار ہویا میرے انس جاؤ نا ایدی ماں فلانے گھر وچ رہندی ہے ایدی ماں نو جا کے سنیا دے دیو تیرا بیٹا دنیا تو فوت ہو گیا ہے تیرے بیٹے دا جنازے دا انتظام کیتا جا رہا ہے آج اپنے بیٹے دا آخری دیدار کر لے اللہ جد ماں نو جا کے کہندے نے اللہ تیری آخرت بھی سوار دے
پڑھ دینی آنکھوں بنا دین دیئے میں تینوں دسا ماں دی دعا دی کیا تفسیر ہے حضرت باجدیر مستامی کہتے ہیں میں جنگلہ وچ نکل گیا ماں باپ کو اجازت لئی ماں جی میں اجازت دے دیو میرے تے اپنا حق کچھ دن معاف کرا دیو میں جنگلہ وچ جا کے عبادت کراں گا اللہ کا قرآن پڑھاں گا رب نوں سجدے کراں گا رب رسول نوں مناواں گا میں ولایت مرتبہ حاصل کرنا چاہنا ہاں کہندے نے جنگلہ وچ جا کے عبادت کیتی ہے لیکن ولایت اور رتبہ نہیں ملیا کہندے نے ایک رات میں اپنے گھر آیا کہ میری ماں گھر وچ موجود ہے کہ میری ماں نوں رات دے پچھلے پیر سردیاں دی ٹھنڈی رات جو پیاس لگی کہندے نے میں اٹھیا تے میں گڑے دے ول جد گیا کیویں کیا گڑا پانی اٹھا لیے گڑا کنارے تے گیا گڑا بھر کے جدوں واپس آیا کیویں کیا میری ماں سو چکی ہے میں کٹورے دے وچ پانی لیا تے ماں دے سرانے کھلو گیا ماں نوں جگایا تے کہ ماں دے ادا وچ حل آ جائے گا حضرات گرامی قدر اج انہاں بچیاں نوں بھی سوچنا چاہیدا ہے جڑے اپنے ماں باپ نوں دکھ تے تکلیف دیندے نے حضرات باجدیر مستامی کہندے نے جدوں تہجد دا ویلا آیا تے میری ماں جاگی ہے سبحان اللہ او ماما ہی نا جناب او دی ماما نہیں ہے بس سوندیاں بھی علم لگی اون دی ماما نہیں ہے او تہجد میں اٹھ کے رب دی بارگاہ سجدہ کردیاں تے دھیاں پتراں واسطے خیر منگدیاں سبحان اللہ بے شک تہجد دا ویلا آیا میری ماں جاگی تے کی ویکھیا سردیاں دی ٹھنڈی رات تے لمبی رات باجدی بیٹا میرے سرانے پانی لے کے کھلوتا رہیا تے کیا پتر مینوں جگایا کیوں نہیں اتنی سردی کیوں برداشت کیتی تے باجدی مستامی کہندے نے امی جی میں سوچیا سی حضرت باجدی مستامی کہندے نے او ولایت دیاں رمضاں مینوں جنگلاں وچ عبادت کیتیاں نہیں ملیاں جڑیاں ایک رات ماں دے ادب تے آرام دی خاطر کھلو کے لگ گئی سبحان اللہ آر دیندیاں جنت رکھیے تیری دعا دے تاثیر رکھیے تو بھی اپنا کوئی بات پہ غور کرے کہ میری شام گزرے ڈرامہ ویکھ جانا گزرے میری صبح ہوئے کہ دنیا داراں دے معاملات وچ نہ ہوئے بلکہ جدو شام سون لگا تد بھی زبان تے سورہ ملک دی تلاوت ہوئے جدو اٹھا کے زبان تے ہوئے صلی چھڑا یونیورسٹی پڑھایا لیکن آپ نہ تو دین تے آپ چلیا نہ آپ نماز پڑھی نہ اینو دسیا نماز پڑھنا نہ آپ قرآن پڑھنا ہے نہ آپ دین سمجھا نہ اینو آگیا پتر کوئی دین دے بھی مسئلے مسائل سکھنے نہیں حضرات گرامی قدر اگر جناب والا ماں دنیا دار ہوئے گی بیٹا بھی دنیا دار ہوئے گا پاویں جتنی وڈی یونیورسٹی پڑھا ہوئے لیکن اللہ اکبر اگر ماں دین دار ہے قرآن پڑھن والی ہے نماز پڑھن والی ہے اللہ نبی تے پڑھن والی ہے پھر جناب والا پھر بیٹا پاویں یونیورسٹی جائے یا نہ جائے اور قدروں سے آدمی پڑھے گا ماں دا اثر ہوتا ہے بچیاں وچ ماں دا کی ہوتا ہے ایک علومی کشمیر نے بھی کیتی آندے نے ویل تمہیں کوڑی ہو
آخیا میری ماں ام الخیر فاطمہ آئے ہائے ہائے میری ماں 18 سپاریاں دی حافظ ہے تے میں جدوں ماں دے نال حمل دے وچ ساں تے میری ماں انہاں 18 سپاریاں دی تلاوت کرتی ہے انہاں سپاریاں دی تلاوت کرتی ہے استاد جی اے میں پھٹی دے بیٹھ کے نہیں پڑھے اے میں ماں دے پیٹ وچ حفظ کر کے آیا چیزاں لازم نے کہ وہ اپنی اولاد کی تربیت کرے حضرات آج سن اللہ اولاد دینا ہے کہ اسی اولاد میں کی کرنے ہیں ان ٹیبلٹ دے سامنے جو تھوڑا اسٹوڈنٹ لگتا ہے موبائل بنا دیتا جاتا ہے اللہ اولاد عطا کرتا ہے اسی جناب وہ دین کی گل کرنا شروع کر رہے ہیں تینوں بڑی یونیورسٹی بنانا ہے تے بڑا پروفیسر بنانا ہے نا میرے نبی فرماتے ہیں کہ تو اللہ اولاد دے اندے کو اولادکم الا ثلاثه حصال حب نبیکم وحب اہل بیت و تلاوت القرآن اپنی اولاد نو سب تو پہلے تین چیزاں سکھا سب تو پہلے اپنے نبی دی محبت سکھا سبحان اللہ کی سکھا محبت سکھا انہوں دس پتر نبی دا نام عام بندیاں طرح نہیں لینا جدو مٹھے محمد دا نام ہے نا تے اٹھے چم کے اکھاں دے لانے سبحان اللہ اٹھے چم کے کتھے لانے اکھاں دے لانے سرکار دا نام بڑے ادب نال لینا ہے حب اہل بیت ہی انہاں نوں ٹیکنالوجی زبانوجی بیالوجی اے بعد وچ پڑھائی پہلے شاہ جی بھی سکھا سبحان اللہ نبی آپ پاک دی آگ دی محبت بھی سکھا کی سکھا چھوٹی آگ دی محبت دو محبت کٹھیاں ہو جان ہن قرآن پڑھا ہن قرآن پڑھا سرکار کے پہلے نہیں فرمایا قرآن پڑھا سرکار نے فرمایا پہلے میری محبت پھر میری آگ دی محبت تے پھر قرآن وہ دی وجہ بغیر پڑھیا جائے جیڑا قرآن نبی پاک دی آگ دی محبت تو بغیر پڑھیا جائے اور پھر کی ہوتا ہے جو دل بھی ہی کثیرن رب فرماتا ہے کچھ بندے اینے نے قرآن بڑا پڑھتے ہیں لیکن پڑھ کے بھی گمراہ ہو جاتے ہیں جو دل بھی ہی کثیرن وہ دی وجہ کہ گمراہ کون ہوتے ہیں جڑے حضور تے حضور دی آل و اصحاب دی محبت و مودت تو بغیر قرآن پڑھتے ہیں جڑے حضور دی محبت لے کے قرآن پڑھتے ہیں حضور دی آل پاک و صحابہ پاک دی محبت لے کے قرآن پڑھتے ہیں تے او جڑی روایت بیان کیتی جاندی ہے حافظ قرآن 70 پیڑھیاں نوں بخشوا جاندا ہے سبحان اللہ اے او حافظ قرآن ہے جڑا نبی والے نبی دی محبت لے کے قرآن پڑھدا ہے ہاں جی کیا بات ہے اور ماما تے ایک چیزاں لازم نہیں کہ اپنے بچیاں نوں نماز پڑھنے دا طریقہ سکھانا اور او دی پہلی ضرورت یہ ہے کہ آپ بھی پڑھ دیاں بابا فرید گنجے شکر لا رحمہ اللہ اکبر آپ دی ماں نے نا آپ نے کس طرح نماز کی عادت کیا پتر فرید نماز پڑھیا حضور دی حدیث ہے جدو بچہ 7 سال کا ہوئے تے اینوں نماز دا کیا ویکھیا کرو 10 سال کا ہوئے تے کچھ چمک سوٹی بھی کر لیا کرو حضرات ایک کام او کرے گا جڑا آپ بھی کرتا ہوئے گا دعا کرو اللہ سانو سارے کرن دی توفیق عطا آمین بابا فرید گنجے شکر اللہ رحمہ جدو جناب نماز پڑھن دے اہل ہوئے 6-7 سال عمر ہوئی ماں نے کہا پتر نماز پڑھیا کرو تے بچے جڑے ہوندے نے بچے ہوندے نے آکھیا امی جی نماز پڑھیے تے لبدا کی ماں جی لبدا کی اودوں اج کل دی ٹکیاں ٹاپیاں نہیں ہوندیاں اودوں گڑ شکر چلدا ہے پرانے بندے بھی گڑ شکر دی بڑی گل سناندے یا دیسی کھنڈ دی بڑی گل سناندے نے اسی دیسی کھنڈ کھاندے اسی گڑ نال روٹی کھاندے حضرات اودوں گڑ تے شکر دی گل ہے ماں جی نے آکھیا پتر نماز پڑھیے نا تے اللہ شکر دی پوری عطا کردا ہے سبحان اللہ آکھیا ٹھیک ہے میں نماز ماں نے مصلا بچھا کے آپ دیتا تے شکر دی ایک پوڑی پیک کر کے نا شکر پوڑی وچ تے مصلے رکھ چھڑی جدوں بابا فرید نے نماز پڑھی آکھیا اما جی شکر نہیں لبھی آکھیا پتر مصلا چک نا سبحان اللہ مصلا چک جدوں مصلا چکیا جناب شکر دی پوڑی تے بچے نوں کہا کہ عادت بابے فرید غیر رحمان تے روزانہ نماز پڑھدے نے تے شکر دی پوڑی تھلے کٹ لیندے نے ماں ڈال جاندی حضرات تے گرامی قدر بابا فریدا دے گھر نے ماں کدھر چلی گئیاں نے کدھر کم کاج واسطے چلیاں گئیاں نے
کدھر جناب والا بانڈے چلیاں گئیاں نے ادھر زور دا ٹائم ہو گیا ہے آپ رستے دے وچ نے تے خیال آیا کہ میرا بیٹا نماز پڑھدا ہے اگے نماز دے مسلے ہیٹھ پوڑی رکھ دینیاں اے رب کریم اج میں کر کوئی نہیں اج پوڑی کون رکھے گا اللہ اکبر ماں ایسے ششو پانے اندر رب دی بارگاہ دعا کرتی مولا اج میرے پیٹ دا اللہ اکبر بابا فرید اے نماز دا ٹائم آیا ماں گھر ماں نے عادت ادھر جناب بابا فرید نماز پڑھی ہے نماز پڑھن تو بعد مسلح اٹھایا ہے اگے پوڑی رب دی ہے تھلے شکر دیاں نہراں جاری سبحان اللہ اگے تھلے شکر دیاں کی نہراں جاری نے اے تو آپ دا کوئی پیا گنجے شکر آپ دا بابا فرید لگو کتوں پیا گنجے شکر پاویں ٹافیاں دے کے بچے نوں نماز چلانا میں لایا کرو بچے نوں لا دے کے اے دین دی طرف لے آیا کرو طریقے دے نال حکمت دے نال بچے نوں عادت پاؤ اس چیز دی میں پچھلے دیہاڑے ویڈیو تک رہا تھا ترکیہ نے بنائی سی کہ انہوں نے آکھیا ہوئے جڑا بچہ رمضان دے دن جتنے ہیں نے وہ 40 نمازاں فجریوں با جماعت پڑھے گا ہر بچے کو سائیکل دیتا جائے گا یعنی سائیکل کتنی پیاری جناب تبلیغ دی ایک طریقہ اور حکمت ہے کہ بچیاں نوں دین کی طرف لے آنے واسطے کتنا وہ لوگ تردد کر رہے ہیں آج جناب ساڈے سکولاں کالجاں دا حال ہے کہ اوتھے ڈانس سکھائے جا رہے ہیں ساڈے سکولاں کالجاں دے اگے کوئی تھوڑا وچ کوئی اسلامیات ہوندی ہے کوئی عربی ہوندی ہے کوئی کلمہ نماز ہوندی ہے اج وہ بھی ختم کر دتی گئی ہے تے اس تو بعد جناب فیساں بھی بات نے تے کتاباں بھی بڑیاں نے تے بچے کی سیکھ کے اپنے ڈانس کر کے اندر تے جے کسی بچے کو اس ڈانس میں شامل نہیں کیتا جاندا ماپے جا کے استاد لاندے نے فلانے نوں شامل کیتا ساڈا بھی چنگا کپ لیندا یہ ساڈے تے جا کے اے بھی ٹی وی ویکھدا ہے ایتھے حضرت اقبال ہو کے کہندے نے شکایت ہے مجھے یا رب خداوندان مکتب سے شکایت ہے مجھے یا رب خداوندان مکتب سے سکھاتے ہیں شہی بچوں کو سبق حق باقی کا اے شیر تو انظم میں نہیں آیا وہ کہتے ہیں جڑے سکولاں چ پڑھانا والے نے انہاں نوں شکایت ہو گئی اس گل تو شکایت ہو گئی کہ انہاں دا منصب اے آیا کہ سکول چ جڑا بچہ پڑھن آندا ہے اونوں نبی پاک دی عظمت سکھائی جاندی دین پڑھایا جاندا وضو دے مسائل دسے جاندے انہاں کو ادب حضور دے اخلاق حسنہ اپنان دی توفیق دتی جاندی انہاں سمجھایا جاندا تبلیغ دتی جاندی لیکن انہاں کی کیتا انہاں ہندوؤں دی رسماں جاری کر چھڑیاں ہندو والیاں اس واسطے حضرت اقبال کہتے ہیں تہذیب میں تم و نصارا تو تمدن میں ہنوز یہ مسلمان دیا جسے دیکھ کے شرمائی ہوئی اقبال کہتا ہے مسلمان دے گھر ٹی وی لگے کہ ہندو دے گھر ٹی وی لگے ہندو دے گھر کنجر نچن تے مسلمان دے گھر کنجر نچن ہندو دے گھر جناب گانے چلن تے مسلمان دے گھر بھی گانے چلن تے فرق کی رہ گیا نا دا مسلمان رہ گیا نا کیا بھی دیا لا الہ تو کیا حاصل دل و نگاہ مسلمان نہیں تو کچھ بھی نہیں ناراض ہو گئے وہ بندے ناراض ہو جاتے سچی گل سنائیے تے وہ ساڈے ایک صاحب دوست ہے تے وہ سچیاں گلاں بڑیاں سناندے تے کوئی میں پتہ کیتا صاحب ہے نے انہاں کیوں تے ٹر کے نے آکھیا انہاں کی کیتا ہے آندے جو سچیاں تے سچیاں سناندے یہ جو تے ساڈے بندے